دی عظمت تے مل کے صلوات پڑھو۔ میرے چھیمیں آقا فرمیدے نے جڑا بندہ چاندے میرے گھران تے رحمتاں دا نزول ہوئے، اولاد نیک ہوئے، رزقی چیز اضافہ ہوئے، وہ بندہ سنچاؤناں دی ذات تے کھلے چہرے نال اچھے آواز نال صلوات ہوئے۔ نعرہ تکبیر، خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال مل کے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، جی میں سید آد بابے دا نام بلند ہے، بلند آواز نال مل کے بولو نعرہ رسالت، نعرہ حیدری، جی میں حسنین بادشاہ دے بابے دا نام بلند ہے، سارے سے باندھوئے ہاتھ بلند کر کے مل کے نعرہ حیدری۔ مجلس پاک دی قبولیت واسطے صلوات پڑھو۔ سب تو پہلے دعائے تمام میرے شیعہ سنی احباب سادات غیر سادات دا اس پاک مقدس جگہ تے ٹرایا پاک مخدومہ بیوی اپنی بارگاہ قبول تے منظور فرمائے۔ میرے پیارے بیان دے پرخلوص سے تمام خرچ اخراجات لنگر نیاز ذاکرین دا پڑیا عزاداران دا ٹرایا ماتمی دی ماتمداری پاک مخدومہ بھی اپنی بارگاہ قبول تے منظور فرماوے۔ جس عزادار نے ذکر پاک کس رنگ دی مدد کی تھی مالک اللہ این ذکر دے صدقے انہوں دی توفیقات اضافہ فرما، آمین ضرور رکھی کرو۔ باو جی چند بندہ آمین رکھیے سے چند بندہ سارا لا چھوڑے، چند عزادار پریشان ہو گئے تھکے ضرور بیٹھے ہو سو یاد رکھے پکی شالے ہو حریت اسلام دا 12واں تاجدار فرمیندے جدہ کوئی سالے منن علا زدار اس مقام تے تشریف گھنوے جس جگہ تے میرے داد حسین دا ذکر تھیندے میں وارث حجت خدا امام زمانہ علیہ السلام اسے انتظار چھونا کہ علی ولی اللہ پڑھنا لگ کچھ منگے تے میں بار وارا کروں۔ آمین ضرور آکی کروں۔ آج کسی واسطے آکسو تو کوئی تھوڑے واسطے بھی آکسی، خصوصاً جتنے عزادار بے روزگار ان مالک اللہ ان ذکر دے صدقے انہوں کو اسی روزگار عطا فرما، بے اولادوں کو حیات الوارث عطا فرما، بے جرم و قیدیوں کو رہائی عطا فرما۔ جتنے عزادار بیمار ہیں بالخصوص سید اسرار خازن بیمار ان باب شمیم شاد بیٹے اور مجلس پاک کی جتنے عزادار کسی تکلیفی جن مالک اللہ تے کو حسین دے اس بیمار پتر دیاں تکلیفاں نواستی جے کو کربلا بیماری لگی تے وقت رات نہ روکی، مالک اللہ سیدزادے کو مکمل صحت عطا فرما۔ جتنے عزادار مجلس پاک کی حاضر ہیں یا کسی مجبوری دی وجہ تو حاضر نہیں ہو سکے بہت بڑی دعا منگا رہے ہیں، آمین ہر بندہ شامل ہوئے۔ مالک اللہ تے کو حسین دی عزت دا واسطے انہاں زداراں اتنے تک موت نہ دے میں جتنے تک انہاں کو چوڑاں دا زوار نہ بڑھا میں۔ ہر زدار ماتمی دے دل دی حکت صدائے سلوار سے حجت خدا امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، میں ذاکر بن کے حاضر نہیں ہویا، پکی شالیوں میں انہوں دا ذاکر کیمیں ہو سکتا جنہوں دا خود خدا ذاکر ہے۔ ایک طالب علم دی حیثیت باو جی میں تھوڑے وقت مکمل مجلس پڑھنا چاہنا، پوری کائنات میرے شیعہ سنی بھائیوں دو ہستیاں دے گھر ثابتوں زیادہ موجود ہیں، بلکہ جی تھوڑا جی میرے نال مزاج ملے سے باو جی ذہین مجمع قدیمی عزادار مجلس دی زینت لوگ تشریف فرماؤ، پوری کائنات دو ہستیاں دے گھر سین زیادہ موجود ہیں۔ کیڑیاں دو ہستیاں؟ پہلی ہستی توحید، دوجھی ہستی حسین۔ اے پکی شاید دے لفظاں دے باوجی قدردان لوگ بیٹھے حق بنے تا نوکر دے حق کی دعا کرے بشرط زندگی 5 محرم انشاءاللہ بانی دی حسیت نال 9 توڑا پڑھسو مالک توڑی زندگی دراز فرماوے باوجی پہلی ہستی توحید، دوجھی ہستی حسین۔ میں گھنگے دزام میں نہیں گل یاد رکھے پکی شالیت نے کچھ چوب دے نازے میں کچھ نجب دے والی دی عطا دے نازے اتو آسان کر کے جا پہلی ہستی اللہ دوجھی ہستی حسین۔
چلو سونا پہ بولے دیو میں ہی چاہتا اللہ دے گھر دا نام ہے مسجد حسین دے گھر دا نام ہے امام بارگاہ باوجی کتنے بولے سے پکی شالے سے کتنے سجے کبیرے سے بلے کی کتنے سارے سے اللہ اور حسین دے گھاری آمن کی دے سیدزادہ ایک تھوڑا جی فرق ہے باوجی کیڑا فرق ہے اللہ دے گھاری آمن کی دے انسان کو شریعت پابند ہونا چاہیے حسین دے گھاری آمن کی دے انسان کو غیرت مند ہونا چاہیے اے میار بڑی تردید ہے حد ذریعے حسین الواسط اے حد کسے جگہ محتاج نہ سارے بولو اجنی اگرو بندر سامنے بیٹھے چوب بیٹھے دھکا بیٹھے بنار رلا کے لوے حد بلند کر کے اور جنارا حیدری زندگی اندر آزم مالک آباد رہے طبیعت گھبراہٹ نہیں ہے راضی تو بچے نماز میں ہی میں پڑھ سنجی میں نماز اللہ دے گھر ہی او آ سکتے جن لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھی ہے تے حسین دے گھر ہی چو آ سکتے جیڑا غیرت چلو ذہین مجمع پکی شاہ مردان ہے تو صحیح جملے دی قدر نہ کی تھی تو ملک باؤ جی کسے عزادار بھیجن نہیں کرنی چلو لائیو چل دی پہ پوری دنیا شاید وے دی پیو سی کوئی ہے تھوڑے مجمع پکی شاہ دے باؤ جی جیڑا مجمع کھڑا ہو کیا کہ توبہ نعوذ باللہ میں اللہ دے گھر ہندوؤں کو ویندہ ڈٹھے ہندو جدیں ویسی باؤ جی اپنے مندر اچ ویسی کوئی ہے جیڑا کہ میں سکھوں کو ویندہ ڈٹھے بزرگوں سکھ جدیں ویسی اپنے باؤ جی گردوار اچ ویسی کوئی ہے جڑا کہ میں عیسائیوں کو ویندہ ڈٹھے عیسائی جدیں ویسی اپنے چارچ چوے سلوات پڑھو چے آواز لا آؤ بسم اللہ کولا اجازت ہے نا سر کیونکہ میرے بعد میرے وڈے بھائی قبلہ صاحب عمران عباس کو صاحب تشریف فرمائیں زیادہ دیر انہوں کو انتظار عیسائی جدیں ویسی اپنے چرچ ویسی ایک گھر کائناتی تک میں دکھے نا جتھاں دنیا دے سارے مذاہب اکٹھے نظر آندے تیرا دھیان ذکر والے پاسے باؤ جی وہ کہندہ گھر ہے وہ حسین ابن علی دا گھر ہے بھائی جان ہندو بزرگو ہندو سکھاں عیسائیاں دے بھائی جان سوال کی دگیا کدائیں تو کو اللہ دے گھاری چوہندہ نہیں نیٹھا جدائی نیٹھا سے یا حسین دی مجلسی جی نیٹھا سے بھائی جان یا حسین دے ماتمی جلوسی ماتم کرندہ میں کہ قدی تو سبیلہ نہیں کھڑے ہو سلطان اکبر میں ہون ویکسا کتنے بلے سندے کتنے سارا لے سندے دا مجمع کتنی توجہ دے نال ذکر حسین بیٹا چھوڑ دے سار جوائے بھیجن دے میرے پاس سے بھی گئے جس بندے بھی ہندو سکھاں عیسائیاں سے سوال کی دے یا بید ہندو سکھ عیسائیوں سے پاس سے بھی کیا دے عقل دا علاج کر حسین کوئی شیعہ سنی دا امام نہیں حسین محسن انسانیت یاد رکھ صبح تو لے کے شام تک تو ہر دو بہرنے شام ہو دی پہلا قدم چار دیواری دے اندر رکھ دے تیری نگاہ پوری ہے تیری ماں ہے اے تیری بہن ہے اے تیری بھی ہے وہ بندہ بولے جن دے دل حسین بسلے باوزی اے تیری ماں ہے اے تیری بہن ہے اے تیری بھی ہے یاد رکھا کیڑا ماں بہن دی تمیز رسے اسے زندہ ضمیر دنا حسین ہے بولا کر جاڑ جائے کو اللہ زبان عطا کی زندگی اندر آزم مالک آباد رکھے حق ادا کر رہتے راضی تو بیٹھے طبیعت گھبراہٹ نہیں گی حسین کو من حسین کو سوچ نہیں دشمن حسین دی کوشش ہے صدیاں تو آ رہے کہ میں ذکر حسین مٹا دے سا لیکن ذکر حسین مٹاون تو پہلے اتنا سوچ مٹاون والے مٹ گئے باو جی حسین نہیں مٹا لیکن اے پکی شاہ مردان عزاداری دا مرکز میں خوشامد نہیں پیا کریں دا اللہ نے جتے کو حسین دے ذکر دی وجہ تو پوری دنیا دے وچ عزت دیتی ہیں شہر کو میں وہ تعریف کیوں نہ کرا لیکن لفظ پہلی دفعہ سنے توت نوکر دے حق کی دعا کرے تو نہ بولے توت تیرے اپنے مقدر دی بات جتنے تک ویسا چاہتا جی میں قلوب راضی سیدزادہ نوکرہ تو یہ جوتیاں دی خاک دا نوکرہ حق بنے تا نوکر دے حق کی دعا کرے دشمن حسین ذکر حسین مٹامن تو پہلے اتنا یاد رکھ حسین دی ابتدا ہوئے حسین دی انتہا ہوئے
پکی آلیا چوب تے ذاکری دا جوڑ ہے کوئی نا باو جی میری مسلح تے بینی کھڑے تے دشمن حسین حسین دی ابتدا کیا ہے حسین دی انتہا کیا ہے پکی شالیا بولنا ہی دبا تو میں جو دیکھیں مطلب یہ حسین دی ابتدا ہی ہے حسین دنیا تے آئے تو خدرس کو شفا ملی ہے حسین دنیا تو بھی ہے تو اور کو جنت ادھار مل رہے ہیں اے ہاتھ ذریعے حسین علماء صوبن اے ہاتھ کسے دے کے محتاج نہ ہوئے خدرس کو باوجی شفا ملی کڑا ہائی حسین دے چھولے نا چلو ایک تاریخ دی صدر میرے سامنے آگے اگلی منزل تے حسین دی ماں پہنچا دے سی چلو بھائی جان تم معافی مانگ کے ایک جملہ پڑھ دینا باو جی تاریخ دی بات تے اتنی داد دی ضرورت نہیں ہوندی باو جی اتنی توجہ دی ضرورت ہوندی ہے باو جی کتنے ملیسن قدردان لوگ جو بیٹھے ہو اے فطرس کو سزا کرنا ملی ہے فطرس کو سزا ملی ہے حضرت عیسیٰ علیہ السلام دے دور حضرت عیسیٰ علیہ السلام تو لے کے اللہ دی کلی رحمت محمد مصطفیٰ دی آمد تک 571 سال دا گیپ گزرے کم از کم اس دے وچ ڈاہا تو 11 پشتاں گزریاں سے اللہ دی کلی رحمت دا ظہور ہوئے فطرس کو شفا نہیں ملی امیر کائنات دنیا تے آئے فطرس کو شفا نہیں ملی جناب سیدہ دا ظہور ہوئے فطرس کو شفا نہیں ملی حسن مجتبی دا ظہور ہوئے فطرس کو شفا نہیں ملی ملی کدیں جدہ حسین دا ظہور ہوئے پہلے ازادار تو لے کے آخری بیٹھے ازادار تک جتنے تک لوڈ سپیکر دی آواز ویندی پئیے آج تھوڑے مجمع دے وچ باو شمیم شاہ جی میں وہ بندہ دے دیں جڑا بندہ دے ساری زندگی میں مجلس حسینی جایا میں ذکر حسینی جلی علی نہیں کیتے ہو نہیں سکتا تے کوئی چوب تے نازے میں کوئی نجب دے والی دی عطا تے نازے دشمن حسین یاد رکھ وقت کو مننا پوسی جیندے تے اللہ ناراض ہوئے اندہ وسیلہ حسین بن گئے ہاتھ ذریعے حسین علماء صوبر بھیجا اے ہاتھ کسی دے کے محتاج نہ ہوئے حسین دے جھولے نال صحیح ایمیں پار کیتے نا مس صحیح شفا ملی ہے نا فطرس کو ایمیں زمین تو آسمان تو پرواز کی سے اچھی آواز نہ لادے مم مثلی وانا عتیق الحسین کوئی ہے مجھ جیسا جیڑا حسین دا آزاد کردہ غلام ہوئے زندگی اندر آزا حق ادا کر دیتا ہوئے حسین کو من حسین کو سوچنا حسین دی عظمت دا کون مقابلہ کر سکتا آہا جہندی تعظیم رسول دی نماز تو ود ہونے رسول ہائے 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 ہوئے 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 زندگی اندر آز ہے مالک زندگی دراز فرماؤ چلو میں صدر نام پڑھنا چاہتا بابے لفظی ایسا پڑھے سنائے ساکوں کہ سبق بن گئے سادے واسطے چلو جتھاں حسین دی مجلسی جے میں ستر آنکھ سنبھاوے جی دی حق کی دعا کرے سمت یاد رکھے حضرت نوح علیہ السلام تے امت پتھران دی بارش برسائی باو جی اتنی پتھران دی بارش برسائی ہے صاحب کتاب لکھ دیں کہ اللہ دا نبی پتھران تلے دب گئے جبریل امین آئے اپنے ملکوتی پرندے نال اللہ دے نبی تو پتھر ہٹائے اپنے پار مس کیتے سے نبی دے بدن نال نبی کو ملیے شفا یاد رکھے پکی شال میدہ جے کو فطرس دے پر مس کرن نال شفا ملے او کو نبی آدھیں جن دے جھولے نال فرشتہ کو شفا ملے کائنات جو کو حسین آدھیں زندگی دراز ہے وحید ہستی ہے حسین جس کو اللہ نے 50 صفات ایسے عطا کیتے ہیں جڑے اور کس سے ہستی کو اللہ نے عطا نہیں کیتے صرف 2 صفت پڑھنا چاہنا پہلی صفت ہر شب جمعہ 1,24,000 پیغمبر حسین دی زیارت کو کربلا آندے مٹی کھاونے حرام کیونکہ سارا باپ آدم بھیجن مٹی جو خلق ہے
جے مٹی کھا دی باو جی ہوئی میں سمجھے اپنے باپ آدم دا صحیح گوشت کھا دے تے میرے چھیویں آقا پہ فرمائے دیں سادے حبدارو یاد رکھے جیڑھا بندہ خاک شفا چکھ کے دنیا تو چلا گیا اس سے ہے جہنم دی آگ حرام جیڑا حسین دا نوکر ہے وہ بندہ زبان حلاوے بھیجا پھر میرے چھیویں آقا پہ فرمائے سارے حبداروں یاد رکھیں جداں تھوڑے گھاری کوئی بچہ پیدا ہوئے وہ کو سب تو پہلی خوراک پہلی گھٹی آب فرات دا پانی تے خاک شفا ملا کے دیو میں اللہ دے علم دا چھیما وارث وعدے نال پیا دا پوری زندگی دے وچ او بچہ نہ کدی حسین کو سجے سی نہ علی کو کھون سی زندگی دے رہا آدم کے مٹی چکھنا حرام ہے شیرے دا فرمان سن کے کہ مننا پوسی کہ کربلا زمین کے ہو کے زمین دا حصہ نہیں ہوئے واہ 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 زندگی اندراز سبحان اللہ مالک زندگی دراز فرماوے بہت سونا پترا حسین دا علی اکبر لکھ فضائل ہمیں فضائل تیری میری مرضی دا میں حسین دے اس علی اکبر دا نانچ ہے جین دی موت رونی ہے میں پتھریں چنی میں غیرت مند زدارت سر پڑھتا ہے کر چھوڑے یہ رومن نہ آوے جھولی ودھامیں ستر تیرے حوالے کرے نا پکی شالیہ میں حسین دے اس علی اکبر دا نانچ ہے سیدزادہ جین دی 4 سالہ دی معصومہ بھین کربلا تو لے کے شام تک ستی کوئے دے اتنے جوانوں پر انہیں روکوں میں تبا 40 سال رکھ رہے میں حسین دے یوسف دا مسائب یہ پڑھتا کیونکہ بھائیاں دا حکم ہی ایڈو شہادتہ میں بہویں گھٹ پڑھتا تے مکمل مجلسنچ میں پاڑی نہیں سکتا محرم تو علاوہ ایک علی دیاں دھیاں دے مان عباس دی شہادت ایک شہزاد علی اکبر یہ محرم تلاوہ میں مکمل نہیں پڑھ سکتا تھے نہ ماتمی جوان بزرگ برداشت کر سکتے ہیں ازاداروں کوئی ایسا گھر نہیں جائیں گھاری 4 یا 5 سال دے بچے نہ ہوئے تیرا حق بڑھدا آکھیاں غلام عباس یہ حسین دی 4 سالہ دی معصومہ مظلومہ زخمی کرنا لی تھی کربلا تو لے کے شام تک ستی کیوں نہیں باوضو کڑا قبر حسین تے ہاتھ رکھے علم کو گواہ بنا کے پیادا اس علاقے آلیا جیت سجاد سی کڈیا معصومہ نہ باندھی ای نہ سمدھی ای بیران سجاد دے مولنگیا بیا ڈاڑی چونکے آکھیا سجاد جی معصومہ آدھیے آندے ویندے کل پچھیاں قیمے دے اکبر کو غفن پوائے یا کہنا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مالک بچڑے کو مکمل سید عطا فرماوے اکبر دی جوانی دے صدقہ ازادارو میں حسین دے اس علی اکبر دا نانچ ہے جتنا سونا ہا اتنا پیونو پیارا ہا میں یہ صدر بھائی عمران پلٹ سیدہ باو ثاقب شاہ جی انہی کو لاکھی ایک سید اٹھے موت ماتم کر کے آدھے غلام عباس آدھا ہر کوئی ہے کہ جتنا سونا ہا اتنا پیونو پیارا ہا آج تک دسایا کہہ نہیں کہ حسین کو چاہتا جی علی اکبر نال پیار کتنا ہا میں ہاتھ بن گیا کہ تو سید ہے میں تھوڑی کنیز دا پتر ہاں حسین تے اکبر دے پیار دا موازنہ پکی شالیا میں نہیں کر سکتا ہے کر چھوڑے جے رومن نہ ہوئے میں اتنا دسینا حسین کو علی اکبر دے نال چاہتا جی اتنا پیار ہا بزرگو تو یہ رومی اکھی دی قسم میں نماز تحجد دا مسلح حسین اکبر دی سیرادی بھی چاہیا ہر 2 رکعت نماز دے بعد اٹھی کے حسین اکبر دا پہنچ میں تھا علی اکبر دی ماں لیلا دی دید ہوئے آکیا حسین خود ہر کسی نو پیارے ہونے ہر 2 رکعت نماز دے بعد اٹھی کے اکبر دا منہ کیوں جملے غریب رو گیا دے لیلا نلوا میں اکبر کو دے دا میں نو
اللہ سبحان اللہ میرے اسے دے آنسو آگئے ازادارو صاحب کے دا مالی سبتین والے لکھے دیں ایک نہیں حسین بادشاہ مسجد نبوی دے وچ بیٹھے ہیں علی اکبر دا تو سمجھی ٹھوسی چھوٹا بچہ ہوئے نا پیو دی جھولی چاہ باندھے چھوٹا بچہ پیو نال پیار کی میں کر دے کسے لے ڈاڑی دے سجے پاسے تے بوسا دے سی کسے لے پیو دے گالج باو جی بہیں چپے سی نبی رمج سلطان دا نواز باو جی مسجد نبوی چ بیٹھے ہیں شہزاد علی اکبر بابے دی جھولی چاہ کے بہ گئے تے اے ان گالج بہیں پا کیا دے بابا آج تیرے اکبر دا دل لے میں انگور کھاؤں یار جے کو تاریخ دے سطرت مسائب نال پیارے شبیر اکبر دا سر چوم کے پیدے اکبر انگوران دا موسم تا نہیں اکبر اے تیرے مزاجان دی دھرتی ہے نا تے کچی نال تے کو ادب دی ذاکرے نال پیارے سونی کر کے سطر رکھنا چاہنا علی اکبر پیو دے پاسے وے کیا دے بابا موسم جو نہیں میں اکبر کوئی موسم دا محتاج سبحان اللہ تیاری کر رہے ہیں یار سارے شامل ہوئے تھے جی نہ میں واسطے حکم لیتے ہو میں پڑھا تو جی ایک این باوشتیں جی حسین نے سجا ہاتھ سکون دئی میں بتائے انگورہ کا گوشہ شبیر دے ہتھاں دے ہے اکبر دے ہتھاں دے انگور رکھ کے نا حسین اکبر کوئی نہان اللہ تے رو کے پیدن اکبر آجا میں وسدا تین منگن انگور میں بے موسم انگور منگا دیتے آج مسجد نبوی چ وعدہ کر پردیس دا ماحول ہوئے پیاس لگی ہوئی ہوئے بابے نال وعدہ کر پانی نہ منگے میں ڈاڑھا غریب ہوگا سبحان اللہ ماتم میں قبول ہوئے او کدائی نہ تھکن علی قام ازاداروں ادا محرم دنی علی اکبر پیو دے قدمہ تے ہاتھ رکھ کیا دے بابا ایک گل پوچھنا جواب دے سو شبیر فرمیدن اکبر کیا پوچھنا چاہنے جب کو کچھی دے ادب دی ذاکری بزرگان دے سترن پیارے شبیر فرمیدن کیا پوچھنا چاہنے آدھے بابا جڑے مالی باغ لیندے جیو میں نے سونا بچڑا بابا اندھی جو کئی بوٹے ہوندن جڑے جوانی چڑھ دیں جیو میرے نانے نے شکلان لا بچڑا بابا کئی بوٹے ہوندن جڑے جوانی نہیں چڑھ دے جیو میرا مسلان دا بچڑا ہاتھ بن کیا دے بابا انہاں مالیاں دی کیمیں نب دیئے حسین دی آنکھاں وسیعین پوتر دے پاسے وے کیا دے اکبر اوکھیں سوکھیں نبھا چھوڑے دیں قدمان دے ہاتھ رکھ کیا دے تسا نبھاؤ میں کو میدان دی اجازت رہے ہو شبیر گالی جوئی پا کیا دے اکبر دے کی اجازت میرے کو کوئی نہیں ہوں کو ماں میں جیڑی 18 سال غربت ودی پڑے جیڑی رو رو کیا دیا میرا اللہ میں اکبر نہیں میں نانا سمجھ کے پلیں دی ودیاں ازادارو جدہ علی دی شریف دیاں چلو ایک لفظ ہو رکھ دے کسی ازادار دی متاخ دی عبادت نہ ہوئی ہوئے تیس دے بعد وین کرا ازادارو جدہ علی دی شریف دیاں تنوہ شام دے باروں ایک شہر دائر راہب عیسائیاں دا محلہ آئے اے اعلان کر کے دن مارو باغی دیاں بہنہ آ گئی ہیں جدہ آکھا نے مارو باغی دیاں بہنہ آ گئے بازار دا رش ودوئے سار سانگاں تے سوارین ایک عیسائی عورتاں دا ٹولا آئے اگے 80-90 سال دی ضعیف عیسائی عورتیں جہندے ہاتھی آسائے کمر جھکی ہوئی ہے جدہ آدھی میں بازار ہی چاہیے نا میں کمر صدی کر کے ڈٹھائی میں سران دے دی آئیے جدہ نگاہ پئیس نا حسین دے سونے پتر علی اکبر دے سر علی سانگ تے ان دے قدم رکین پیچھا موں کر کے عیسائی عورتوں دے پاسے وے کیا دیا رک ونجو تیری ہے نکلی عورتیں رک گئی ہیں ان دے ہتھوں آسار ہے پہ ایک ان ہاتھ بن کیا دیا میں کونا عورتاں دیا تو سارے قافلے دی سردار ہیں آدھیے جے میں کو سردار منیں دیا ہوں نا تو آدھی منت کریں دیا ایک واری دعا دے ہاتھ بلند کرو یہ بکی شاہ تو قدر تے ہے نہ کرے سے ہے تے ماتم دبت کون کرے سی اوکی صدر تے ازادارو انہاں دعا دے ہاتھ بلند کیتے ہیں آدھی میں دعا منگ دیاں تو سا آمین اکھے انہاں عورتاں دعا دے ہاتھ بلند کیتے ہیں ضعیفہ عورت نہ باؤ جی مقدم سے اے ان کم دے ہاتھ دعا دے بلند کیتے ہیں تے آسمان دو موں کر کے روک کے پیا دے عیسیٰ درب مریم دا خالق جس جوان دا سار میں سانگ تے لے دی بیانا شالا ایندے مریجان دو پہلے ایندے پالن علی ماں مر گئی ہوئے جوانوں تو دی آئے نکلی ہے کانڈ پیچھو باز آئی ہے مارنا گئی ایندے قاتلانیاں جن کا وڈی کھلے گئی سبحان اللہ بھلا ہوئے جوانی
مانے ماں پیوں کو نصیب ہو میرا سونا انشاءاللہ دنیا دے کسے کام میں چنا رہو ازادارو اجازت مل گئی ساگی نانا محمد بنایا اوکھا زینی چایا وید شہید کربلا دے وچ علی اکبر جن دے ٹورن تے بیبیاں پتھران دا ماتم کیتے میں بھی اگے بھی سیدہ تو معافی مانگ کے آکے میں دو شہادتہ مکمل نہیں پڑھ سکتا محرم تو علاوہ حسین فرمائے اکبر ٹور جا متاں کوئی میری کر دادا ازادار ان روح کیا دن غلام عباس نانا اس وجہ تے بنایا متان جیندہ کلمہ پڑھ دین او محمد دا حیاء کریں دے ہوئے ازاداروں بھامیں جیدہ نانا بنایا لیکن امت حیاء نہیں کیتا حسین فرمائے اکبر ٹر جا علی اکبر دا گھوڑا ٹرے ازاداروں کربلا دے میدان ہی چاہے شام تے روم دے کالے بدلاں وچ چان لیلا دا چھپ گئی تو سجان دیو میں کتنا مضمون چھوڑ دیتے کیونکہ کافی سفر ہے ازاداروں ہی کہ شام ہی چون باو جی ایو جیاں کانڈ ہی آیا ہو یا ہاں جین اتنا جوانی مانے وزنی سیر پوائے جو چان لیلا دا بھیدن زین تے نہیں سمیر سنگا لاندی تھاتے حقا لائیے بابا میں دا صدا کربلا دا غریب تلیاں دے اگے اٹھے وہیں ودا کیا دن اکبر و بالی تیاری نہ کریں میرا سونا بجلا پکی شاد اکڑا زدارے جنارے اجدرے بھی دکھا دے نو آرے اکبر دی شادت رومن نہیں آگا سولی ودا جانی بل گئے شام بی جانی رومن آلیا حسین دی حالت بیڑی ہے سیادہ ماما کھل کے بھئی جنگالی چایا ہے میرے نلائے بینی کنا آتے دار دے ہیں آلیا دی نگاہ بھئی اگر مار گیا دیو حسین قدائین روئے گئے روائے سید اگر مار گیا دے آلیا گال لا میدہ اکبر لہ گئے رونا لے آلیا روکے بھئی آلیو حسین تو بھی ہوئے میں ماہا میں دار سال پر کج بھلے نہیں رہی آلیا دی آواز آلیا وعدہ کار اکبر دینا ملے دے سیدہ حسین دی آواز آلی آلیا میرے نانے نہ فرمانے جوان اولاد ہوئے دو کھویر وگن ضعیفہ مائی عبادت مسلح سے نبی آوے مال سار سے وال جو کھولے سار سے قرآن رکھے اکبر دے مادی میں بجرے دے حقی دعا کرے میں اللہ راضا نہیں کرے دا شبیر دی آواز بیان دی آلیا تو دعا کر میں میدان ویدہ پکی آلیا ماتم کرنی دا میں جو لے کے ماں بیان دوریے بابا میدان دکھلے چلو زندگی تو کوئی پتہ نہیں سیادہ میرے نفسیاتی نوز بڑا مدری وید بڑھا پکی شادیا خدا نہ کرے شادہ پڑھڑے بیو دے جوان پتر نہ مرے میں کئی جوانہ دے جنازے سیادہ بار شمیر شادی حتی نار جوائن اللہ گوائے چاچا جی جان جوان پتر مر جاوے جنازہ گھاری ڈوٹی دے بزرگوں پڑھڑا بیو لوگاں جلے ہاتھ بان گیا دے جیتا میرے پتر جی کا پر بڑھائے نال میں جی کا پر بڑھائے حقل مار گیا دے ایگواری میرے بجرے دے جنازہ نفلوں ترسلیاں دے دن پانی پھلے دے حسین صلاح کڑا دے دا مہمانا عجب ریگی دکھا دے رضا دی شہادت دیئے کوئی یہ دے غریب ہوئے پکی شالیا بھری جوانی جھاد کسے جگہ نہیں بندہ ہاتھ بار کے بوڑے پنداب دی جوانی مانے منت لیا کرے نا دیکھو اکبر دی شہادت آواز دے میرے نال وعدہ کر آج دے بعد گئے کٹھڑے نال مذاق نہ کرے حسین اکبر دا مجھدا ناؤ لکھا حسدہ حسین ہی کدا چہتے غریب چھار بولے حسین بھائی بجا کے رو گیا دے نکائیں نکھا ہوئے میرے اکبر کو مسجد دی اقصا کون لہدائی نام
لکھ واری آکھا چلو زندگی دا کوئی پتہ نہیں مالی میں کرے نہ جوانی مانے نہ میں نہ بسے سے میں محنت کر رہا سیدہ میں منبر دیدہ دی قسم میں آج تو 80-90 سال پہلے اتنے بزرگ بیٹھے اور بھائی سلطان ایک بزرگان دے ہاتھ دے لکھوئے مہرہ دوین پڑھدا آلیہ زین کنات در دے آئیے آلیہ زین پھرا کوئی کھنڈا دیتا دوئے آدھا سار سے رکھے آلیہ روک پہیا دیئے دوڑے آؤ کھالت ہے کو جو بولک برا پہ اور نبی عیسیٰ سارا دے ودا بہب ماتم کرنا بابا حوصلہ جوانی حوصلے نال بابا میں نوکر لکھ وریا کھاں چلو سونا رو پایا ہی بزرگاں دویں پڑھا جس میں وزیدری محنت کرے ناراض نہیں ہونا حسین اجلا باندھا ٹھنڈا سمجھتا اکبر دی سرانی ہے اکبر دا سر جا کے دھولی بات ہے اکبر مار گیا دن اکبر میرے دے میں غریب علی اکبر دے بابا میری ماں تیرا دیئے سیدہ دے بڑا راضیہ بابا دیئے میں پڑھدا بہوں گھاٹا لیکن پکی شاہ بھائی جان تھوڑی کچھی دے ذاکران دی بزرگان دے صدران الفاقو پیارے اے حسین اکبر دا سار انہیں جھولی چپاتے جتنے اکبر دے حصے دے ماتمی بیٹھے ہو نا ہاتھ رکھ دے ہوئی وین تے رومن نہ آوے ہائے تے سار دا ماتم ضرور کرے اے اکبر دا سار بخدوم سے اے انہیں حسین جھولی چپاتے اکبر دی مسلان دی تے بوسا دے کے جیڑی حسین اکبر نال گل کی دیو بڑا بات کرے سماتا حسین رو رو کے بیٹھے آدھے ربی وائی حسین رنن رو رو کے بیٹھے آدھے ربی وائی ملان دگی دے اٹھی بابے کو گاللہ بچڑا حوصلے نال جوانی من حوصلے نال باقی زندگی کا کوئی بدلی میں نہ پر حوصلے نال بزرگو بڑے جوانوں کی زندگی دراز ہوئے میں کہ کوئی عزدار نہ اچھے جیڑا عزدار ہاتھ رکھ دے بات زندگی کا کوئی بدلی ماتم لگور کھڑے سیدہ دے جملے میں بہت ہٹ پردہ میں سیدہ دا حسین دی آواز بیان دی اکبارا سینے میں ہاتھ کیوں ہوئی علی اکبر دے بابا والی ضعیف دا دم کی دی بیا پکڑائی دا میں لڑے تھے حسین رنن رو کے قیادر میں سنیا ظالم ورچی ماری اٹھی پیو کو لکھا منجمہ بجڑا ہاتھ نہ پھرو نہ پھر اٹھارے سو ہاتھ نہ پھرو حوصلے نال دلدر بنا دا منظر بن گئے حوصلے نال چھتا دی میں نہ کرا حوصلے نہ بھائی جان پکڑ گن سو ایک میں کو اگلا میں پڑھن دو نہ کرا بابا زندگی دا کوئی پتہ نہیں یدا حسین اکبر نال یا گل کی دیئے سیدہ دا اکبر دی اکھا بند ہو من لگ گئی ہے جتنے اکبر دے حصے دے مادمیوں ماتم ضرور کھڑے اکبر دی اکھا صحیح بند ہوئی ہے حسین اکبر دی مسلام دی چنی ہے رو کے بیٹھے آدھن اللہ قدن ماں زدہ ہو بڑوا لئی اٹھی پیو بوبا دوسرا بچڑا جتنے تک باوجی میں ہوں تک پڑھتا رہا میں پورے مجمع دی مینت نہیں کی پہلے عزدار تو لے کے کھڑے عزدار دا اے کو اکبر دی شاہ
جنہاں دے گھراں تے قاضی دا نام ہاتھ بلند کرو الحمدللہ پورا پنڈال المال دنو کرے جیڑا ہاتھ بلند کی گئی ایک اکبر دی شہادت نواسے نیمیں دلوں ناوے چہرے سے ساتمہ تمدن اور کرے حسین دیکھے دا اکبر دے لب پہ ہندے ہیں شبیر دی آواز بیانی اکبر کیا مانگ رہے علی اکبر دے بابا میں کمبا ملا مادنا میں غریب اکبر دا سر سے رو کے آدھر خیمے دے کون دیوے نیوا مار ویسیت نیما او بچڑا مومنین کرام